حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ آپ دے علاقے دے اندر ایک سردار سی سکھ جدا نام سی سردار ہری سنگھ. انہیں جموں کشمیر دے اندر کو قافلہ بھیجنا سی اپنے سامان دا تے قصور دے پٹھان جڑے حکمران سن یہ بڑے لڑا کے اجڑ قوم سی. سردار ہری سنگھ نے حضرت بابا بلے شاہ دی شہرت سنی تے خط لکھیا کہ بابا جی میں اپنا قافلہ بھیجنا قصور دے وچوں گزر کے جموں کشمیر جائے گا تے تہاڈے قصور دے جڑے پٹھان نے اے سامان لٹ لیندے نے اگر تسی مینوں امان لکھ دیو کہ پٹھان میرا قافلہ نہیں لٹن گے تے بابا جی میں اپنا قافلہ تہاڈے قصور دے وچوں گزار دیواں. خط ملیا تے ایمانی دولت سینے چ سینہ سید زادہ سی ولی دی تربیت سی. بابا جی بلے شاہ صاحب رحمت اللہ علیہ نے یہ نہیں ویکھیا کہ مینوں خط سکھ نے لکھے. آپ نے پٹھاناں نو بلا کے انہاں دے سرداراں نو خط دکھا کے فرمایا کہ سکھ میرے کول امان چاہندا ہے اگر تسی مینوں امان دیو کہ تسی قافلہ نہیں لٹو گے تے مینوں امان دے دیواں. پٹھاناں نے آکھیا بابا جی امان لکھ دیو. پٹھاناں نے اپنی امان لکھ کے دتی. حضرت بابا بلے شاہ نے اپنی امان لکھ کے اسے سکھ سردار نو بھیجی. فرمایا تو قافلہ گزار تے ذمہ دار میں ہوں. مگر جدو قافلہ گزریا پٹھانا دے چند نوجوانہ نے ہری سنگھ دے قافلے نو لٹ لیا. لٹیا قافلہ جدو واپس پہنچیا نا تے سردار ہری سنگھ نے حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ نو پھر خط لکھیا. عرض کی تھی حضور صدیاں گزر گئیں لوگ امان دے کے لٹ دے نہیں تو ہاڑے علاقے دے لوگوں نے امان دے کے پھر بھی لٹے. بابا بلے شاہ رحمت اللہ علیہ بڑے حیران ہو کہ بار بار پوچھ دے نے ہری سنگھ دا قافلہ لٹیا گیا او دا قافلہ لٹیا گیا ہری سنگھ دا قافلہ لٹیا گیا. مرید عرض کی تھی حضور ہاں نہ پٹھانا نے لٹیا گیا. جذبے چاہ کے فرمان لگے جاؤ پھر جے پٹھانا قصور دے نے ہری سنگھ دوں لٹ کے ساڑی امان ضائع کیتی ہے نا اساں سارا قصور ہی ہری سنگھ نو دے دیتا. چاند دن گزرے بغیر جنگ دے سردار ہری سنگھ قصور دا حکمران بن گیا. پٹھان ذلیل تے خار ہو گئے. حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ دی بھی کرامت قصور شہر دے اندر بڑی مشہور ہے کہ آپ دے قریب ہی ایک گاؤں ہے جدو لاہور تو تسی قصور والے جان دے ہو تے راج ایک گاؤں آندا ہے ایک قصبہ آندا ہے مصطفی آباد انہوں للیانی بھی کیا جاندا ہے. ایتھو دے ایک قاضی صاحب سن جنہاں دا نام سی محمد عبداللہ. انہاں دی بیٹی بڑی بیمار سارے علاج معالجے کرا لے. کسی نے دسیا کہ ایک عبداللہ قادری بابا ہے بڑا درویش ہے قصور شہر دے اندر ہے. لوگ بلے شاہ کہندے نے جی کدیو تیری بیٹی لی دعا کرے تے تیری بیٹی وال ہو جائے گی مگر ایک گل ہے کہ وہ قریب لوگ ایسے ہی ہوندے نے ذرا ہو سکتا ہے کہ تینوں قریب بیٹھے لوگ پسند نہ آون. یہ سوچ ہی پہ گیا کہ میں وقت دا قاضی ہاں اگر میں گیا تو انہاں لوگوں چ بیٹھا کیا میں چنگا لگاں گا مگر بیٹی دی حالت ویکھ کے ٹر پیا. ادھر بابا بلے شاہ اپنے قریبیاں نوں فرمان لگے بھائی اج میرا خاص پرونا آ رہا ہے اج کوئی بندہ میرے قریب نہ آوے. سارے آستانے دی صفائی لنگر خانے دی صفائی کرا دیتی. قاضی عبداللہ جدو آپ دے آستانے تے گئے نا تے ویکھیا کہ جو سوچیا تے سنیا سی ایتھے ماحول ہی سارا تبدیل ہے. ایتھے کوئی اللہ دے ولی نہ ڈے رہے. آ کے قریب بیٹھ کے اللہ کسے نو اولاد دا کم نہ دے وے. قاضی رو کے کہنے لگا بابا جی میری بیٹی بڑی بیمار ہے سونیا دعا کر میری بیٹی نو اللہ زندگی والی شفا والی کرے. حضرت بابا بلے شاہ قادری رحمت اللہ علیہ فرمان لگے قاضی صاحب دعا میں کر دینا ایک وظیفہ دعانوں کرنا پوے گا. عرض کی تھی حضور کیویں دا وظیفہ؟ فرمایا اپنے پنڈ دے قبرستان چلے جاؤ اور فلانی قبر ہے اس قبر دے اوپر ایک باری ادھر چھلانگ مارے آج ایک باری ادھر چھلانگ مارے آج تو آڈی بیٹی نو اللہ شفا دے گا. قاضی صاحب کہنے لگے بابا جی ایک قبر تو پھلانگن نال میری بیٹی دا کی تعلق ہے؟ فرمایا قبر والے نو عذاب ہو رہا ہے تو عالم دین ہے عالم دین قبرستان چ جاوے اللہ قبراں والیاں دے عذاب معاف کر دے. فرمایا تو دی قبر تے جائے گا او دا عذاب معاف ہوے گا او تیری بیٹی لی دعا کرے گا بیٹی نو رب شفا دے.